دن تاہرا پھرائے جنہوں قبر دیاں کرنا یاد آؤں ہیرا پھری نہیں لاؤں چوریاں نہیں کردہ ٹھگیاں نہیں ماردہ جنہوں اللہ پاک نہ پیار ہوئے جنہوں موت دیاں یاداں ہوں کسے دے ول نہیں ویکھدا اپنے میرا معاملہ سے تیرا کتابے نہیں رہنا یار پیاریاں نے ٹہر جانا ہی محل جباریاں نے تھے کاما مانگ بشیرائے دو دن دا تیرا پیرائے میرے ویر مسافر سوچ رہا اس جگ دا کوئی پیرائے تو نظر بچا کے دور چلیے تیرا اگے سفر نہ میرا ہے اب ایک قبر دی وادی نوں اے دنیا دی بربادی نوں کدی قبراں تے جایا کر اے بھی نقش جما لیا کر قبر میرے دادے دی ہے قبر میرے بابے دی ہے قبر مینوں لوریاں دین والی میری ماں دی ہے قبر میرے نال پیار کرن والے میرے بڈھڑے باپ دی ہے اے ٹیر قبراں دے چہرے نے اے دے تھلے وس دے کیڑے نے اے اٹھ دے جناب ساتھ ساتھی تو میرا ناکی لوا دیتا برادری کہ تو ہی مسجد چلو لاؤ جلدی یہ چکو انہوں سٹور چ رکھو ٹوپیاں نہ پایا کرو دوجیاں ٹوپیاں رکھو جالی والیاں کڈیاں سونی جیب چ رکھیا کرو رمال بن لیا کرو لیلن دی ٹوپی لاؤ پترو جلدی چلو لاؤ لیلن دیاں ٹوپیاں لے کر اللہ دے دربار چ بہ جاندے جے یہ ساری کائنات دے شہنشاہ دا دربار چلیا سب تو سونی چیز اتنے پہن کے آیا کر کیونکہ سب تو سونے دا دربار ہے جدو سورے جانا میں نا بندے 8 دن پہلوں کلف کلف لواؤن لگ پیندے نے مچھاں مچھاں بنواؤن لگ پیندے نے نائیاں سمجھ جاندہ ہے کہ منڈا سورے چلے ہیں اللہ تو اس پاستے جننے بیٹھے جے نا اللہ دے دربار سونے بن کے بیا ہاں جی نبی انسان جہاں میں نہیں آیا نہ آئے گا نبی انسان جہاں میں نہیں آیا نہ آئے گا خطیب انسان جہاں میں نہیں آیا نہ آئے گا شفیع انسان نہ کہیں دیکھا نہ کوئی یہ دکھلائے گا نبی انسان جہاں میں نہیں آیا نہ آئے گا نبی انسان جہاں میں نہیں آیا نہ آئے گا سخی انسان نہ کہیں دیکھا نہ کوئی یہ دکھلائے گا حسین انسان جہاں میں نہیں آیا نہ آئے گا امتی تجھ سا جہاں میں نہیں آیا نہ آئے گا کہ دارالسان نہ کہیں دیکھا نہ کوئی یہ دکھلائے گا ایک میں ہی نہیں پر قربان زمانہ ہے ایک میں ہی نہیں پر قربان زمانہ ہے وہ
وہ زہرا کا بابا ہے، حسنین کا نانا ہے، مل کے پڑھنا ہے، وہ زہرا کا بابا ہے، حسنین کا اجے مزہ نہیں، مل کے پڑھنا ہے، وہ زہرا کا بابا ہے، حسنین کا میں روزے دی حالت نہ جمعہ پڑھایا، سویرے درس دیتا فجر دا، تیسرا درس دے رہا عصر دا روزہ رکھ کے، تے میں بولدا پیا تے دوست منڈی فیض آباد والے ہو پڑھ لو، دھوکھا منڈی دے وچ رہن والے ہو، تہاڈا پرانا نام مینوں یاد ہے، ویکھ لا کملی والے نوں نہ چھڈی، کتے قیامت نوں تیرے نال نہ ہاتھ ہو جائے، شیطان نے دھوکھا دتا ہی بچ جا، مل کے پڑھ لاؤ، آ کملی والے دے ویڑے وچ لے چلا، حضور دے ویڑے دیاں گلاں کملی والے دیاں، تے جننے بیٹھے جے نا ذرا ٹھنڈ پوے روزہ رکھ کے یار نال وفا کرنی، ہاں مل کے نال پڑھنا ہے، نعرے والا زور ادھر ٹھوکنا ہے، وہ میرا چند وہ میرا مکھن، سارے پڑھنا، سارے جنہیں بیٹھے جنا حضور دی محبت نعت کھوک کے پڑھیا کرو، اللہ جاندا ایک میں ہی نہیں ان پر قربان ہے، مر جانا منا منہ مٹی قبر تے پا گیا، اگلا کہنا ہو گیا، کسے تیرے نال نہیں جانا، قبر چلا رسول دا پیار کا مونا چلیا، کنا نہیں بولنا جنہ تیرے واسطے نہیں بولنا، میرے نبی واسطے بولیا کر، میرا نبی تیرے واسطے اوہ بولے گا جدو قیامت نوں تیرے واسطے کوئی نہیں بولے گا، مل کے پڑھنا پیار نہ، ایک میں ہی نہیں ان پر قربان ہے، وہ زہرا بابا ہے، حسنین کا ہے، وہ زہرا کا بابا ہے، حسنین کا ہے، وہ رب دو عالم کا محبوب یگانا ہے، ایک میں ہی نہیں ان پر قربان ہے، وہ زہرا کا بابا ہے، حسنین کا عرض کرنا چاہ رہا مسلمان بھائیو، جدو امام علی مقام دے نانا پاک ماننے والو، میرے مدنی تاجدار دا کلمہ پڑھنے والیو، عزیزان من آگرہ دیکھنا تیان دینا، عرض کرنا چاہ رہا میں اللہ قرآن آیا سلال و حاجنے تیر کولے آندے کانو لا بیٹھا، تینو حکم کستوری خریدنے داؤ، میرے ہنگج مہندے لا بیٹھا، اس شاہدائی کی جواب دے سی دی رقم ریت ملا بیٹھا، عزیزان من بھیجیا تینو کستوریاں خریدن واسطے، تو ہنگ جوہن دے ٹیر لگا بیٹھا میں، ڈر خدا دے خیر تو موت نو یاد رکھیا کر، قبران نو یاد رکھیا کر یاد قبر دیاں کندانو، رکھ یاد کفن دیاں بندانو، چھاڑ جانا ہی زن فرزندانو، فانی چند دن جگتے جی گئے نے، پھر موت پیالہ پی گئے نے، تو سب مسافر تھی گئے نے، نہیں رہنا یار پیاریاں نے، تے جانا ہی محل چ باریاں نے، ایتھے کاواں مانگ بشیرہ
یہ بڑیاں قبراں تینوں پیغام دے دیاں نے قبراں چ سگٹاں لا کے نہ کھلویا کر اے ٹیر مٹی دے اچرے نے کئیاں پچھلے سال ماں دے آدیاں سیریاں کھادیاں اج ماں قبراں چ جا ستی ہے کئیاں باپ دے آتے نال بیٹھ کے افطاریاں کیتیاں اج باپ قبراں چ جا ستا ہے اے ٹیر مٹی دے اچرے نے اے دے تھلے وس دے کیڑے نے کچھ تیرے نے کچھ میرے نے اے اجڑیاں دا ڈیرائی میں اج بھی اپنے بابے دی قبر تے جاواں پتا پانی ہوندا کلیجا پانیاں بابا کاش زندہ ہوندا تے ویکھدا تیرے پتر نو اللہ نے کی شاناں دتیاں پر میں مٹی پھڑ کے کہنا ایتھے چن منور صورتاں دیندے قبری پار ایتھے رنڈیاں ہون سہاگنا ہجے منو نہیں لتھا چار ایتھے گانے بنن والیاں مارن رو رو ٹار ایتھے بندے پرونا تو آیا پرونیاں نو جان پیندا اے ایتھے کسے نا پکا ڈیرا لایا اس دل نو میں بڑا سمجھایا اینا ہتھاں نال کنبا دفنایا پرونیاں نو جان پیندا اے پوچھی انہاں ماواں کولوں انہاں دا کی حال اے ٹر گیا جنہاں کولوں پلیٹھی دا جوان اے انہاں ماواں وی دکھ سینے لایا پرونیاں نو جان پیندا اے ایتھے بندے پرونا تو آیا پرونیاں نو جان پیندا اے اللہ جاندا گل بڑی وڈی عزیزاں نے من امام الانبیاء نو ماننے والو میرے مدنی تاجدار حلیمہ درائدار دا کلمہ پڑھن والو قرآن کہندا کل نفس ذائقۃ الموت ہر نفس نے موت دا ذائقہ چکھنا ہے نہ بہانے کریا کر میرے کو روزہ نہیں رکھیا جاندا میرے ویرا گرمی چ سارے کام کرنا تینوں موت دی فکر کوئی نہیں گی قبر دی تینوں فکر کوئی نہیں گی اللہ جاندا دھیان کریا جے میلا میلیاں دا یاراں بیلیاں دا نبی پیر والے امام زادے سنگ چھڈ گئے نے یاراں بیلیاں دا ایک دن اسامی مدنی ٹر جاواں گڈا مار کے انعام حویلیاں دا میلا میلیاں دا یاراں بیلیاں دا میلا میلیاں دا یاراں بیلیاں دا نبی پیر والے امام زادے سنگ چھڈ گئے نے یاراں بیلیاں دا ایک دن اسامی مدنی ٹر جانا گڈا مار کے انعام حویلیاں دا کوئی بن گیا رونق پکھیاں دی کوئی چھوڑ کے شیش محل چلیا کوئی پلیا ناز تے نخریاں وچی کوئی ریت گرم تے تھل چلیا کوئی بھول گیا مقصد آمن دا کوئی کر کے مقصد حل چلیا چھڈ مدنی گلاں کی کریے ایتھے سارا جگ مسافر کوئی اج چلیا کوئی کل چلیا جانا جانا اے جہان چھڑنا ہی پینا اج میری باری ہے کل تیری باری ہے بابا فرید بات ختم جو بولے بابا صاحب لکھتے ہیں منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری مٹی چ بنیا سا مٹی چ جانا آندے دیکھ فریدا مٹی کھلی مٹی اتے مٹی دلی مٹی روے مٹی ہسے انت مٹی دا مٹی ہوئے ویک پریدا شک سمبرا ویک پریدا مٹی کھلی مٹی اتے مٹی ڈلی مٹی روے مٹی ہسے انت مٹی دا مٹی ہوئے عرض کرنا چاہ رہے ہیں اے جہان جانے جانے آج میری مانی ہے حضرت سلیمان پیغمبر جا رہے جنہیں آج منڈی پیدا بات لوگ بانے لاؤں دینے یار میری نماز پڑھن دا ویل نہیں لگدا یار عمرہ کرن دا ٹائم نہیں لگدا حج کرن دا ٹائم نہیں لگدا یار میرے بچے بیاون والے اللہ والے بہانے کرتے ہیں
دنیا واسطے کام چلتا ہے 24 گھنٹے جاگنا پے تے جاگ پیندے نے رات گڈی سمان دی آنی ہوئے جاگ پیندے نے سرگی ویلے آنی ہوئے جاگ پیندے نے ساری دنیا دے کم ذمہ-داری نال کردے نے نہیں کردے تے اپنے رب دے کم نہیں کردے روزہ رکھن مری بہانے کردے نے قرآن پڑھن لگیا بہانے کردے نے عمرہ کرن لگیا بہانے کردے نے حج کرن لگیا بہانے کردے نے زکات دین لگیا بہانے کردے نے صدقہ کرن لگیا بہانے کردے نے حضرت سلیمان پیغمبر جا رہے ہیں کہتے ہیں ہو دو اٹھ جاؤ بچہ تینوں پھائی لا کے بیٹھا ہی حافظ ابن کثیر نے البدایہ جو واقعہ نقل کیتا بیٹا لائیو نہیں چلانا صرف ویڈیو بنانی ہے دھیان میرے وال اللہ جانتا دھیان کر بڑی قیمتی بات لائیو نہیں چلانا اللہ جانتا ہے مسجد سے بیٹھے گفتگو سنو دھیان نہیں کہندے نے ہو دو دوڑ جاؤ بچہ تینوں پھائی لا کے بیٹھا ہے کہندے جی میں تینوں چکر دے رہا ہوں میں تینوں چکر دے رہا ہوں میں دے قابو نہیں آنا حضرت سلیمان واپس آئے ہو دو پھائی لا کے پھسیا آیا ہے کہندے نے ہو دو تینوں کیا سی ہن جاؤ ہن پھسیا پہ آئے کہندے حضور اذا جاء القدر امی البصر حضور جدوں تقدیراں آ جان اکھاں انیاں ہو جاندیاں نے عقلاں جواب دے جاندیاں نے گڈی ہمیشہ ڈرائیور کو وجدی ہے رکدا ہمیشہ تارو ہے میرے ویرو اے جہان پانیوں نہ سوچی روزے پھر رکھاں گے سردی دے سردی کسے نہیں ویکھی سنو ذرا دھیان نال سردی کسے نہیں ویکھی میں دلیل دین لگا میں سن لا دھیان نال مولانا عبدالاکبر آلہ دو دن بعد چیچا وطنی چ پڑھان گئے ہمیں اذان پڑھیے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اشہد ان محمد رسول اللہ حضرت زمین تے گرے نے حی علی السلام ہوا نہیں نکلیا بیبیاں گھروں دوڑائیاں بچے موبائل چھوڑو دھیان کرو یار بیبیاں گھروں دوڑائیاں میں ویکھیا مسجد بھر گئی ویرا ایک بابا ٹوٹیاں تے وضو کر رہا سی انہیں لب پانی دا پریا آن پر حضرت دے منہ لایا مراد چ ڈگے پے نے جدوں ہلایا تے او دے کول چلے گئے جدے ول بلا رہے نے کاش کتے او ناصر مدنی دی موت ہوندی کڈے خوش نصیب لوگ نے جدی اس کلمے تے جان نکلی ہوئے اشہد ان محمد رسول کوئی جھوٹ ماردا دنیا تو جاتا ہے اللہ دے نبی فرماتے ہیں جس حالت مرے گا قیامت نو سے حالت اٹھایا جائے گا وہ کتنی سونی موت ہے جدو اذان پڑھ دے کیا ہوئے گا اشہد ان محمد رسول اللہ اشہد ان محمد رسول اللہ ایدی روح پرواز کر گئی ہے اللہ جانتا ہے میرا دھیان اتھو ٹرن جنازے گبروں دے گل پین لباس فقیران دار دعا کریا کر اللہ چکی موت دے اللہ خاتمہ ایمان تے کر دے موت تے آنی آنی ہے میرا بےایمانی کر دے بھی آ جانی ہے ٹھگی مار دے بھی آ جانی ہے جھوٹ مار دے بھی آ جانی ہے شراب پی دے بھی آ جانی ہے رنگ رلیاں منا دیا بھی آ جانی ہے قرآن پڑھ دیا آوے تے گل بن جائے گی نماز پڑھ دیا آوے تے گل بن جائے گی رکوع کر دیا آوے تے گل بن جائے گی سجدہ کر دیا آوے تے گل بن جائے گی صفا مروہ تے آوے تے گل بن جائے گی لبیک کہندے آوے تے
گل بن جے گی، احرام بنیا ہوئے تے گل بن جے گی، مسجد نبی چ درود پڑھدیاں موت آوے گل بن جے گی۔ اللہ جانتا ہے یہ دینا جانا ہے، میرے معاملے صاف کر لانا، کہندی قبر راگ لاوے۔ دنیا کتنے بندے نے جڑے بہانے لاندے، روزہ اگلے سال رکھاں گا، عمرہ اگلے سال کراں گا، حج اگلے سال کراں گا، زکات اگلے سال دیواں گا، صدقہ اگلے سال کراں گا، خزانہ اگلے سال ونڈاں گا، اگلے سال تو پہلا موت آ جانی ہے۔ سن لا دھیان دے نال، شیر پڑھن لگا میں، تیرے پیاریاں نے آکھنا ہے اڈ گیا طوطا جڑا بولیاں صفاں دا، رہ گیا پنجرا خالی ڈر پہ آوندا، سکے تو سکا کوئی ہاتھ نہیں لاوندا، ٹوٹ گئے رشتے دور تانی، پھر ہو کے مجبور آخر پھٹے تے پایا ہے، اتار دے ہو کپڑے دے تاپ سنایا ہے، کسے دے دل ذرا ترسنا آیا ہے، پڑھنا خوشا کتھا ہوتھائی، پھر دے کے غسل کل وچ اپنی چاپائیاں، لے او میرا تیری ایو ہی کمائیاں، سکے جمیاں لی کنے جھوٹ بولنا ہے، ادھر پھٹے تے اگلے پایا ہونا ہے، فرشتے نے آن کے تیری جان کٹ لینی ہے، آ تیرے پیراں دے گھٹے بننے ہون گے، انج کر کے کپڑا منہ بنیا ہوئے گا، اے چودھری نک مڑیا ہوئے گا، اے تیرے ہاتھ مڑے ہون گے، پیراں دے گھٹے بننے ہون گے، تیرے جمعیاں کنائیں میہ نو لیاؤ غسل دئیے، باپ نو غسل مولوی دے گا، ویرا پتر کول کھڑے ہون گے، پتر دھیان کر اینک بابو دھیان کر بے ہدایت آؤ، تینو حیا نہیں کدی گل سنن دیا میں، اللہ جاندا وے ویکھنا لوگ رو رہے نے تے تو اپنا تماشا شروع کیتا ہے، اللہ جاندا تینو ڈر نہیں نہ سکی شہنشاہ دا، گل بڑی وڈی کر دیا میں دھیان کری نا، ویرا تینو پھٹے تے پایا ہوئے گا، اے دن آنے جدن پتر کہن گے میہ نو لیاؤ غسل دے وے، پتر آواز آنی ہے، او جنہ لئی تو پاک کماویں، او کتھے نے تیرے کر دے۔ اللہ دی قسمیں کدی اولاد لی را پیری نہیں کیتی، کیوں کریے جدو جانا ہی جانا ہے، کسے نال نہیں جانا، قبر چکلے ہی جانا، پھٹے تے کلے ہی پینا، جنہ لئی پاپ کماویں وہ کتھے نے تیرے کر دے، ساری دنیا ویکھ لو کتھے نے تیرے کر دے، کوئی نہ سنو رکھ لو کہتا سارے کڈو کڈو کر دے، پھر ہو کے مجبور آخر پھٹے تے پایا ہے، اتار دے کپڑے دے آپ سنایا ہے، کسے دے دل ذرا ترسنا آیا ہے، پڑھن پشاک تھاؤں تھائی، پھر دے کے غسل کر ویچے اکفنی چاپائیا، لے او کروڑ پتیا تیری ایو ہی کمائی، آپ تیری میری زندگی دی کمائی، جنہیں جمشید ڈی سی او چترال ویرا اڈے نے چیمہ صاحب چراج چے بیٹھے 48-50 بندے تیارہ اڈیا چترال چوں، ہاپا مجھے لینے آجو، بھیا مجھے لینے آجو، ماما مجھے لینے آجو، ڈرائیور مجھے لینے آجو، تیارہ اڈیا میں لینڈ کروزر B8 PX3Z فارچونر BMW فورنگ اوڈی الٹس کلٹس گڑیاں لین واسطے کھڑیاں میں، تیارہ پہاڑی چے وجہ ویرا تیارہ پیاری پہاڑی چے وجہ، جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے، جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے، مکی ہو مکہ کیسے کیسے ملے خاک اہل نشان، کیسے کیسے زمین کھا گئی آسماں، کیسے کیسے ملے خاک اہل شان، کیسے کیسے امام
انبیاء دا کلمہ پڑھن والے اودیاں گلاں چھڑ کے اپنیاں کرنیاں پتہ نہیں کس کام تو آیا ہے جس تینوں اللہ رسول دی گل سنن دا پتہ نہیں یہ کنے آرام نہ دنیا سندی پئی ہے میں موت دا تذکرہ میرے بھائی وقار دنیا تو غیر درشید صاحب دے عزیز تے مینوں کہندے نے دنیا نو دسو موت آ جانی ہے یکدم آ جانی ہے اچانک آ جانی ہے پتہ نہیں لگنا کہڑے ویلے زندگی دی شام ہو جانی ہے اس واسطے عزیزاں نے من امام انبیاء نو ماننے والو میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھن والو میری بہنیں تمہیں دھیان نہ سن لو میرے ویرا تمہیں دھیان نہ سن لو گلاں بڑیاں ایمان والیاں نے احمد مجتبی محمد مصطفیٰ نو ماننے والو میرے مدنی کریم آقا نو ماننے والو اتھوں ٹرن جنازے گبروان دے گل پین لباس فقیراں دا اتھوں ٹرن جنازے گبروان دے گل پین لباس فقیراں دا ایتھے رونا پوے شہزادیاں نو ابو سال شہید ہوئے نے گبرو جوان ماواں روندیاں چلیاں نہیں جاندیاں بچے روندے چلے نہیں جاندے بہناں روندیاں چلیاں نہیں جاندیاں نکے نکے بچے چڑھ کے ملک تو قربان ہو گئے پولیس والے شہید ہو گئے اللہ جاندا ویرا دنیا کے ماواں دے لال تر گئے جانا ہی جانا ہے ہر انسان نے جانا جانا ہے کسی نو کوئی پتہ نہیں شام کر آنا کہ نہیں آنا تو ٹرن جنازے گبروان دے گل پین لباس فقیراں دا ایتھے رونا پوے شہزادیاں نو ایتھے مندا حال وزیراں دا تدبیراں دے چارے نہیں چلدے جدوں تیر وجے تقدیراں دا 18 مہینیاں دا پتر 1.5 سال تے ساری عمر انج میرے نبی نے جولی چ پایا اللہ جے بخش دے وے تے تینوں مشکل کوئی نہیں رزق دے وے تے تینوں مشکل کوئی نہیں جے سیتاں دے وے تے تینوں مشکل کوئی نہیں پر اللہ دے نبوت دا باغ ہمیشہ لے صاف کرنا چاہندے سی کل کوئی نہ کہے اوتھے میرے نبی دا پتر انج کردا سی اوتھے میرے محمد دا پتر انج کردا سی اچانک میرے نبی دے پتر نے آخری ہچکی لئی میرے محمد دی گود خالی ہو گئی میرے نبی کہندے نے ابراہیم اگر تیری جدائی تے نہ جی کوک مارنی جائز ہوندی میں ایسی کوک ماردا جڑی قیامت تک نصیحت ہو جاندی پر بیٹا ابراہیم تیری جدائی نے میں محمد نو انہاں تے مکے دی جدائی تے دکھ نہیں ہویا جنہ تیری جدائی دے صدمے نے دتا وے پر میں اللہ کریم دے دربار ایسی کوئی بات نہ کروں جنہ عرش والا ناراض ہو جائے جاننا میں پتراں دیاں بھکھاں کنیاں نے عید والے دن ماواں کپڑے کڈ کے ویکھدیاں نے اے میرے نال تے کھلونے نے جے او نہ دے درد کچھ ہور ہوندے نے تے جے دے کے وہ چھوڑ دے درد کچھ ہور ہوندے نے تے جے دے کے لے جاوے دکھ کچھ ہور ہوندے نے ویرو کھلونے یاد آندے نے اے میرے پتر دیاں بازیاں نے اے میرے پتر دیاں جتیاں نے ماواں ویکھ کے عید والے دن روندیاں اے میرے نال تے کپڑے نے اے میرے نال تے کھلونے نے ویرا دھیان کرنا بڑیاں وڈیاں گلاں نے ایتھوں ٹرن جنازے گبروان دے ہل پین لباس فقیراں دا ایتھے رونا پوے شہزادے اے جنیاں اکھاں روئیاں نے ایتھوں ٹرن جنازے گبروان دے گل پین لباس فقیراں دا ایتھے رونا پوے شہزادیاں نو ایتھے مندا حال وزیراں دا دبیراں دے چارے نہیں چل دے جدو تیر وجے تقدیراں دا انہیں اللہ جاندا گل بڑی وڈی ہے کہندی قبر گاں پلاوے دنیا کڑی دی کڑی ضائع عمر نہ گماویں موت سر تے کھڑی کہندی قبر گاں پلاوے دنیا کڑی دی کڑی لایا عمر نہ گوامی موت سر تے کھڑی ایک دن ہونی ہے اخیر بن کے جاویں گا فقیر چھڑ کے پہلا بعد دی جگیر جدوں بعد موت نے پڑی کہندی قبر گاہ پلاوے دنیا
دنیا کڑی دی کڑی ضائع عمر نہ گواویں موت سر تے کڑی پر محمل پہ سونے والا تمہیں قبر میں سونا پڑے گا اپنے اعمال کا جائزہ لو تم ورنہ حشر میں رونا پڑے گا قبر کہندی ہے کلے آنے اندھیرے بڑے نے معاملے سارے صاف کر کے آنے میں وچ ٹھپ بڑے تمہیں بڑے نے اللہ اکبر اللہ میرے ویرائے بڑا اوکھا منزل نامائی اس قبر نے بڑیاں بڑیاں معاف نہیں کیتا قبر چ کلیاں جانے اندھیرے بڑے نے پرا ساتھ چھڑ جاندے بیلی ساتھ چھڑ جاندے تیرے اپنے نے ہاتھ نہ نپنے ٹپیاں نہ مٹیاں پاونی قبر کہندی ہے اندھیرے بڑے نے میں وچ فرش فروش نہ کوئی تو فرش بناویں میرا میں وچ سپ ٹھومے زہری تو بنتیا کناویں میں وچ دل پر چاہ نہ کوئی تو ساتھی نہ للیاویں میں وچ نیر کو پہنیرا تو دیوا بال لیاویں قبر کہندی ہے کلیاں ایڈی اولاد منظر ہے حضرت عثمان نے گنی موت دا تذکرہ ہوندا روندے نے حشر دا تذکرہ ہوندے روندے نے جدوں کل نفس ذائقۃ الموت الحاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون اللہ پاک دا قرآن جدوں قبر دا ذکر ہوندا ہے نا جدوں قبر تے حشر دا ذکر ہوندا ہے حضرت عثمان اچھی اچھی روندے نے کسے پوچھیا امین المومنین جدوں موت دا ذکر آندا ہے تسی کی روندے جدوں قبر دا ذکر آندا ہے تسی اچھی اچھی رون لگ پیندے جے کہندے نے لوگو اپنے بوڑھے یار بھی ٹپیاں نہ مٹیاں پاوندے نے نپ کے آ جاندے نے ایک سراغ بھی نہیں رہن دیندے جناب جی انگی سنگی رشتہ دار تردے نے اللہ پاک دے نبی کو سنیا جدوں بندے نو نپ کے تردے نے اے رشتہ دار مٹی پا کے تردے نے اے دے بیلیے نو چھڑ کے جان لگتے ہیں اللہ پاک مردے نو کان دیندے ہیں کہندے نے سن لاؤ جنہاں دی خاطر مینوں چھڈیا سی اج تینوں چھڈ کے جا رہے نے مردے دے کان اللہ پاک واپس کردا ہے سماعت واپس کردا ہے انہاں بندیاں دے چلنے دی آواز جا رہی ہے اے دے کنا اللہ پاک فرماندے ہیں جنہاں دی خاطر مینوں چھڈدا سا اج تینوں چھڈ کے جا رہے نے ویکھ لا جنہاں دی خاطر ہیرا پھیریاں نائیاں جنہاں دی خاطر جھوٹ بولے جنہاں دی خاطر زنا کیتے جنہاں دی خاطر شراباں پیتیاں جنہاں دی خاطر پیڑیاں مجلساں چ گیا جنہاں دی خاطر اونچی نیویں تھاں تے مینوں چھڈیا جنہاں دی خاطر دین چھڈیا اج تینوں چھڈ کے جا رہے ہیں کہندے نے عثمان قبر دے نام تے تد روندا ہے واہ جند تے اپنی ہے کیونکہ نبی پاک نے فرمایا سب تو مشکل ترین گاٹی قبر دی ہے ایک کون عثمان ہے جنہوں میرے نبی نے کہا ما ذرہ عثمان ما ملا بعد اليوم عثمان فی الجنہ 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 جنہوں 9 دفعہ بیک وقت میرے نبی نے فرمایا میرا عثمان آج تو بعد کوئی نیکی نہ کرے عثمان پھر بھی جنت دیئے ما ذرہ عثمان ما ملا بعد اليوم عثمان فی الجنہ عثمان جنتی ہے آج تو بعد کوئی نیکی نہ کرے پھر بھی جنتی ہے ما ذرہ عثمان ما ملا بعد اليوم عثمان فی الجنہ عثمان پھر بھی جنتی ہے آج کتنے بیٹھے جے ذرا 10 فیضہ بادیا جنہوں نبی جنت دے ٹکڑ دے فکرہ خبر دیاں لگیاں نے اسا سنیا پیادے دل سمندر سانو تے اپنیاں تقریراں تے کوئی مان نہیں
سانو اپنیاں نمازاں تے کوئی مان نہیں، عرشاں والیا تیری رحمت نہیں جا سکدے ہیں۔ حضرت عثمان غنی نو میرے نبی جنت دے ٹکر دے قبر دیاں فکراں لگیاں، ذرا دیکھ اساں سنیا یادے دیس اندر آنیاں ڈاڈیاں مشکلاں پہاڑیاں نے، ایک کوٹھڑی ملی رہن میں جدیاں بوئے تے نہ کوئی باہریاں نے، جڑے کہندے سی مراں گے نال تیرے آجی انہاں بھی بازیاں ہاریاں نے، دن راتی جو ترس دے دید نو سی آجی انہاں بھی باریاں ماریاں نے، جدو بزا جا کے خزاں نے رت بدلی کنچھی اڑ گئے مار اڈاریاں نے، ناصر مدنی جھوٹائی جگ سارا ایسا فادیا جھوٹائی جگ سارا سچیاں اللہ رسول دیاں یاریاں نے۔ عرض کرنا چاہ رہا ہوں فکر تینوں مینوں کوئی نہیں، اپنی قبر دی فکر کر لانا، معاملے بڑے اوکھے جانا جانا اس قبر نے بڑیاں بڑیاں معاف نہیں کیتا۔ اللہ دے نبی فرماندے نے جڑا بندہ رمضان دے مہینے دے اندر اللہ کو معافی نہیں مانگدا اللہ پاک دنیا چوں کبھی بھی معاف نہیں کرے گا۔ جنہیں رمضان دا مہینہ پایا اپنے رب دے مہینے دی قدر نہ کیتی اس بندے نو اللہ پاک کبھی بھی معاف نہیں کرے گا۔ ایتھے معاملے کچھ اور نے، ذرا دیکھنا میرے ویرا، مرن تو پہلا معاملے سدھے کر لو، موت آ جانی ہے، زندگی دا پتہ نہیں کیڑے ویلے موت آ جانی ہے، کیڑے ویلے موت آ جانی ہے۔ سعودی عرب دا واقعہ ہے، ایک عورت نویں نویں شادی ہے، شگنا دے تیل لائے ہوئے ہیں، شگنا دیاں مہندیاں لگیاں نے، شگنا دے زیور پائے ہوئے نے، ایدی جنج بوئے تے بیٹھی ہے، نکاح ہو گیا ہے، دولے نہ رخصتی دا ٹائم ہے، انہیں نماز دا ویلا ہو گیا ہے، انہیں نہ دی نماز پڑھن دی تیاری کر لی، ماں کہندی ہے اگلے کر جا کے نماز پڑھ لی، باپ کہندا ہے اگلے کر جا کے نماز پڑھ لی، تیرا دولا تیرے انتظار اندر ہے، لاڑا تیار ہے، تیے نال گڈی چندے ڈولے پہاں، کہندی نہیں سب تو وڈے دا بلاوا آ گیا ہے، میں نماز پڑھنی ہے، سب تو وڈے دا بلاوا آ گیا ہے، جس طرح اپنے بابل دا کر چھڈ کے اتوں اج جا رہی ہے، ایک دن زمین نو چھڈنا ہی پینا ہے، اپنے رب کول جانا یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ ایک دن جانا کہن لگی اج میں سب تو وڈے دی آواز لبیک کہنی ہے، انہیں نماز نیند لیے کڑے شگنا دے زیور اتار دیتے، مہندیاں شگنا دیاں لگیاں نے، تیے دن کپ بڑا کرائے، تیے شگنا دے ہار پائے نے، نام تار آندھی سب تو وڈے دا بلاوا ہے، نماز پڑھنی ہے، انہیں نماز نیت لیے، تو آنا تیرا منڈا ایک دنیا تے نچ ٹپ کر لئیے، پانڈ ساد لئیے، کیڑا روز روز جمنا ہے، چلیا نہ کریا کر، موت دا پتہ نہیں کھیڑے ملے آ جانی ہے، تیری اخیر چنگی نائی تے گل بننی نہیں، گل بننی نہیں۔ اے بی بی نے سواز نہیں دیئے اللہ اکبر، انہیں سجدے پہیے ایسا سجدہ کیتا ہے مالک نے پسند آ گیا، اے دی روح پرواز کر گئی، جنج ڈیک دی پئی، لاڑا ڈیک دا پیا ہے، ماں نے آن کے تینوں ہاتھ مسلے دے لایا، بیٹی شگنال کر چھڑ کے قبران جا چکی ہے، ہمیشہ لی اللہ کل چلے گئی ہے، تیاں ہوندیاں نے دولتاں بگانیاں، ساڑا کھڑا زور بابلا، تیاں ہوندیاں نے دولتاں بگانیاں، ساڑا کھڑا زور بابلا، جدو چڑھن تیاں نو جوانیاں، ماپے دے دے تیاں بیٹیاں والا شیر نہیں سن سکتا، میں بیٹیاں والا نہیں سنا سکتا،
یا ہوندیاں نے کاش کتے سسرالیاں نو پتہ چل جائے کدی بہو تے ظلم نہ کرن انہاں دھیاں نے باپ دے بڑے لاڈ ویکھے ہوندے نے انہاں دھیاں نے باپ دے بڑے لاڈ ویکھے ہوندے نے دھیاں ہوندیاں نے دولتاں بغانیاں ساڈا کیڑا زور بابلا جدوں چڑھن دھیاں نو جوانیاں ماپے دے تور بابلا نیوی پا کے اوتھے تر جاندیاں جتھے دے تور بابلا اچا کدی وی نہیں باب لگے بولیاں جتھے نیوی پا کے اوتھے تر جاندیاں جتھے دے تور بابلا موت نو یاد ہوئے اگر لڑکی چلے جاندی او دی موت ہو سکدا حق تے نہ ہوندی نماز چ موت آ گئی اپنی ایمان تے پکی نہیں سکی موت آ گئی کیسی دلہن ہے دنیا تے جنہیں زیور نہیں ویکھیا جنہیں میک اپ نہیں ویکھیا ہار شنگار نہیں ویکھیا ماں باپ دیاں منتاں نہیں ویکھیاں سب تو وڈے اگے جھک گئی او دی زندگی دے آخری لمحے سن سجدے پے گئی نا گل سن والی ہے نی پہنے نا میرے ماریا کر تیری ماں تے مری ہے بھراواں عید کیوں نہیں کلی بھابیاں کدی نہیں ماواں بنیاں ماواں ہی ماواں ہوندیاں نے ماپیاں دے گھر دھیاں دے لئی کدوں کوئی تھاواں ہوندیاں نے بھابیاں کدی نہیں ماواں بنیاں ماواں ہی ماواں ہوندیاں نے ماپیاں دے گھر دھیاں دے لئی کدوں کوئی تھاواں ہوندیاں نے ماں مری تے رشتے مک گئے کھیڈ سی ماں دیاں ساواں نال تیرا گھر ماں چنگا لگدا تیرے سونے ساواں نال اوہ ویڑا تے اوہ ویرے اوہ تیریاں جائیاں نے تیرے ویڑے نو سابن والیاں ہویاں اج کرائیاں نے بھابیاں ویکھ کے مک جا موڑے ویراں کوڑیاں پائیاں نے تیرے ویڑے نو سابن والیاں ہویاں اج کرائیاں نے اج روندیاں تیریاں جائیاں جڑے بندے اللہ تو نہیں ڈردے موت بھی یاد ہے دھیاں دا حق مار دے نے اللہ دے نبی فرماندے نے ایک بندے دی رمضان چ بھی بخشش نہیں تسی پوچھو گے کیڑا بندہ ہے جدی رمضان چ بھی بخشش نہیں لیلۃ القدر دی رات بھی بخشش نہیں 27ویں دی رات بھی بخشش نہیں اللہ دے نبی فرماندے نے او بندہ ہوے جدے دل چ حسد تے بغض ہے ایک دوجے دے بارے او دے دل چ بغض ہے او دے دل چ حسد ہے مومن مسلمان دا حسد ہے مومن مسلمان دے بارے کینہ رکھدا ہے اللہ دے نبی فرماندے نے اس ظالم نو 27ویں دی رات بھی نہیں معاف کیتا جاندا کنے بندے نے جڑے روزیاں چ بھی ایک دوجے نال سلام نہیں لیندے کنے بندے نے جڑے روزیاں چ بھی ایک دوجے نوں نہیں ملدے سنو ذرا دھیان نال موت دا پتہ نہیں کیڑے ویلے آ جانی ہے زندگی دا پتہ نہیں حضرت موسیٰ علیہ السلام نے سامنے کھڑے نے اج ہوندیاں تیریاں جائیاں ہر آ جا ہمارا نیے عیداں تے شبراتاں اے بچہ نماز بٹی کہہ رہا سی شیر پڑھ دیا جے پہنے باپ نال تیاں دی بہار گل لکھ لانا میں ترجمہ انج کراں گا ربا تیرے کرم نوازے کیا باپ نوں جگرے دتے گڈی منگیا کوئی داری نہ دے نے مرلے نہ لا دتے ایک مہینہ کرایا نہ دئیے لوکاں برتن بار نے سٹے واہ بابر تیری شان تو صدقے تو لینڈر پانے دتے لکھ منگیا کوئی دارا نہ دے انہیں بینکی نہ لا دتے
اللہ نے دیتے میں سی پالے میں سارے لاڈ لڈائے جس شہر تے پت ہاتھ سی رکھدا میں سارے چالا دیتے بڑھلا ہویا جس دم بابل پترا منجا بوئے تے ڈایا کھڈ کر کے جد پتر لگیا کلیجا پھٹن آیا جا پترا سگی چمچ سے ہسا لکھیا جو لے پایا جو سوچیا سی تاٹے بارے تسا مل نہیں پایا بابل مویا جس دم لوگ پترا رولا پایا لکھ لگا جے مرنے اتے بیوی حصہ آیا جان کمیا جہلا پترا اج بابل دا مول پایا لٹھا لاویں تے کھدر پاویں انہیں متھے واٹ نہیں پایا جن ماں نو روایا انہیں عرش ہلایا دل پیو دا دکایا انہیں سوہنی پایا پڑھ کھول کے قرآن ہندا رب رحمان پڑھ کھول کے قرآن ہندا رب رحمان کہ نبی سلطان فرمان مکران شان سب دی یار آگو اپنی پر ماپیاں دا شان وکھرا وکھرا ماپیاں دا شان وکھرا وکھرا ماپیاں دا شان وکھرا جنہ تینوں بولنا تے چلنا سکھایا ہے بھلا ماں کو جنہ تینوں گود کڈایا ہے بھلا ماں کو جنہ تینوں گود کڈایا ہے تو پاویں چ تیری چھاں بن جاندے نے مکے تے مدینے والی تھاں بن جاندے نے اج مول نہیں پایا منجا بوئے کے ڈایا راکھی ڈنگران دی بایا تین شرم نہ آیا جن میں کرایا تین لاڑا بنایا عرض کرنا چاہ رہا ہے کدی منظر ویکھنا موت آنی آنی ہے اج میری واری کل تیری واری ہے گھڑی چلدی چلدی رک جانی جدو چابی عمر دی مک جانی نبضہ رہن حکیماں دے ہاتھ بڑیاں گولی موت والی سینے ٹھک جانی اسا سنیا میرے ویرا گالی بڑی وڈی ہے فکر کر لانا معاملے مکن والے زندگی دا پتہ نہیں کہڑے ویلے آ جانی ہے اے جہان فانی ہے عزیزان من اپنے معاملے صاف کر لیں بہناں دے حق دے دے بھراواں دے حق دے دے رشتہ داراں دے حق جے کوئی پرا دا بچہ یتیم ہے وہ دی پڑھائی دا ذمہ لے لا کل گڈی وچ دن تیرے جمیاں تے وی آ سکدے نے اج پرا دے بچیاں دا ذمہ لے لا بہن دے یتیم بچیاں دا ذمہ لے لا کیوں کلا ہاتھ توپ نہیں سکدا سجا کھبے نو توندا او ویرا باج محمد بخشا کون کسے نو روندا عرض کرنا چاہ رہا میں آج وقت نے فیصلہ کر لو مسجداں دے مینار 150 فٹ بنانے والوں یتیم رل کے تیرے پرا دے بچے تو مسجداں چ کلین وشوندا پھرنا یتیم رول گئے تیرے پرا دے بچے تے تو ویرا 2-2 کروڑ دا جناب جی کوٹھی بنائی پھرنا ہے تے پرا دے بچیاں نو چنگی تعلیم بھی نہیں دوا سکتا تیری سخاوت کس کم دی تیرے کروڑ کس کم جوڑ بچہ جوڑ لکھ تے کروڑ تیرے پان والے ہور تیرے پون والے ہور تیرے پہن جی سن لو جناب جی قبر چ پان گئے میرے ویرا لکھ لا تے آنگن جوڑ بچہ جوڑ لکھ تے کروڑ تیرے کھان والے ہور تیرے قبر وچ پان گئے تیرے پہنا تے پڑھا بہ کے کرن گے صلاح تیری بیوی دا نکاح کدرے ہور دے پڑھا اے جانے تے اپنی آخرت ہتھی سیدھی کر کے جا اللہ حاضری قبول فرمائے